رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک دی توفیق اور رحمت دے نال اج 9واں روزہ رکھے ہے اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور ذریعہ نجات دا سبب بنائے اور جو باقی روزے رہ گئے اللہ پاک زندگی بھی عطا فرمائے ایمان دی سلامتی بھی عطا فرمائے اور اللہ تعالیٰ اے روزے رکھن دی توفیق عطا فرما کے عمل کر کے اپنی زندگی اندر زیادہ تو زیادہ نیکیاں اللہ دی بارگاہ دے اندر پیش کرن دی توفیق عطا فرمائے قرآن مجید وچوں 2 مقام تاڑے سامنے تلاوت کیتے نے اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ پاک سن کے سنا کے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے مومن بندے نو اللہ پاک نے بڑی عظمت اور فضیلت بڑا مقام بڑا مرتبہ بڑی شان عطا فرمائی کیونکہ اللہ پاک نے اس مقام تے بھی
مومن بندے نو ایمان والے بندے نو مخاطب کیتا ہے۔ جدو اللہ پاک نے روزے دا ذکر کیتا ہے ادوں بھی اللہ پاک نے مومن اور ایمان والیاں نو مخاطب کیتا ہے۔ روزے دے متعلق روزے دی فضیلت اور عظمت بہت بڑی اے نیکی ہے۔ جڑا بندہ نیکی کردا ہے، نماز دی شکل اندر ہوئے، حج دی شکل اندر ہوئے، زکوٰۃ و صدقہ خیرات یا احسن اخلاق نال پیش آئے اور رمضان دے مہینے دی روزے رکھے، رمضان دے مہینے دے روزے رکھتے اللہ دے سامنے نیکی کر کے پیش کرے، اللہ پاک دا اے وعدہ ہے کہ اللہ پاک اپنے بندیانوں انہاں دے نیک اعمال دے مطابق بہتر صلہ اور بدلہ عطا فرمائے۔ کسے بندے دی اللہ پاک نیکی ضائع نہیں کرتا، بلکہ جیڑی نیکی اللہ دے سامنے وہ پیش کرتا ہے، اللہ پاک نو وہ نیکی پسندی بڑی آندی۔ اللہ فرماندے نے کہ میرا فیصلہ ہے، میرا قانون ہے، میرا انصاف ہے، میری رحمت ہے کہ میں اپنے انہاں بندیانوں جنہ نیک اعمال میری بارگاہ دے اندر پیش کیتے بہتر صلہ عطا کرانگا۔ دعا کرنی چاہیے دی کہ اللہ تعالیٰ نیکیاں کردیاں ہویاں زندگی گزارن دی توفیق عطا فرمائے، ساڑھے گناہ اللہ پاک اپنی رحمت نال معاف فرمائے۔ اللہ پاک نے مومنہ نو مخاطب کیتا اور فرمایا اپنے قرآن مجید دے اندر اللہ پاک نے نیکی دے متعلق فرمایا، نیک عمل دے متعلق فرمایا۔ اللہ پاک فرما رہا نے اپنے پیغمبر علیہ السلام نو کیا میرے پیغمبر انہاں اپنی امت دے لوگاں نو سنا دیو جو اللہ تعالیٰ نے تو آڑے تے وہی نازل کیتی ہے۔ اللہ پاک دا کلام قرآن مجید جو نبی پاک علیہ السلام تے نازل ہویا ہے اس دے اندر اللہ پاک نے فرمایا ہے، پھر نبی پاک نے اے مقام اپنے صحابہ نو سنایا۔ آج تک اس قرآن دے اندر اے آیات موجود نے۔ ہے کوئی ایسا بندہ قرآن پڑھے، عبرت حاصل کرے، قرآن دے کولو اپنی زندگی گزارن دا طریقہ اور سلیقہ سکھے؟ اللہ پاک فرما رہے ہیں اپنے قرآن دے اندر نیک لوگاں دی عظمت کیے، روزے رکھن دا مقام کی۔ اللہ پاک نے فرمایا، نبی پاک نے اپنے صحابہ دے سامنے پھر ارشاد فرمایا کہ اللہ پاک نے اپنے قرآن اندر فرمایا ان الذین آمنوا، فرمایا بے شک او لوگ جڑے ایمان لے کے آئے، ان الذین آمنوا، بے شک ایمان لے کے آن والے لوگانو اللہ پاک مخاطب کر کے فرما رہے ہیں۔ انہا لوگانو اللہ پاک اگے اگلا حکم دے رہے آئے، ان الذین آمنوا وعملوا الصالحات، بے شک او لوگ جڑے ایمان لے کے آئے، پھر انہاں نے وعملوا الصالحات، انہاں نے پھر نیک عمل اپنی زندگی اندر کیتے، نمازاں پڑھیاں، روزے رکھے، حج کیتا، مال دی زکاة دیتی، صدقہ خیرات غریباں مسکینانوں پیش کیتا۔ فرمایا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، ایمان لے آن دے بعد پھر انہاں نے نیک عمل کیتے۔ فرمایا اللہ پاک تو آڈا اتنا قدردان ہے، اللہ اپنے نیک بندیانوں نیک
نیکیاں کرن والیاں نو اللہ اپنی بارگاہ اندر اینا پسند فرما لیندا اے۔ اللہ فرماندے نے انا لا نضیع اجر من احسن عملا، اے میرے بندیو جیڑیاں تساں نیکیاں میری بارگاہ اندر پیش کیتیاں نے تواڈے نیک عمل میں کدے بھی ضائع نہیں کراں گا، بلکہ فرمایا انا لا نضیع اجر من احسن عملا، بلکہ اینا دا میں تانوں بہتر صلہ اور بدلہ عطا کراں گا۔ فرمایا تسی نیکیاں میرے سامنے پیش کرو، میں تانوں ضائع نہیں کرنا، تہاڈیاں نیکیاں ضائع نہیں کرنیاں، بلکہ تانوں بہتر بدلہ دیاں گا۔ انہاں نیکیاں دے بدلے تواڈے تے اپنی رحمت دا نزول کراں گا، انہاں نیکیاں دے بدلے اپنے عرش دا سایہ دیاں گا، انہاں نیکیاں دے بدلے میں تواڈے تے راضی ہون دا اعلان کراں گا۔ اے تواڈیاں نیکیاں اپنی بارگاہ اندر قبول کر کے سلامت باخریت میں تانوں پل صراط تو گزار کے پھر اپنی جنت دا داخلہ عطا کراں گا۔ میں تواڈیاں نیکیاں ضائع نہیں کراں گا۔ وَعَمِلُوا الصَّالِحَاتِ، نیک عمل جنہاں نے کیتے فرمایا نیک عمل کرو۔ اِنَّا لَا نُضِيعُ اجر من احسن عملا، اللہ تواڈیاں نیکیاں کدے بھی ضائع نہیں کرے گا، بلکہ اللہ تواڈیاں نیکیاں دے بدلے بہتر صلہ عطا فرمائے گا۔ رمضان المبارک دا مقدس مہینہ تے اس مہینے اندر اس رمضان دے مہینے دا روزہ رکھنا اے بہت بڑی نیکی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے پہلیاں امتاں تو بعد جدوں میں اللہ دا نبی بنیا پھر اللہ نے میری امت تے رمضان دے مہینے دے روزے فرض کیتے تے اللہ پاک نے پھر حکم بھی دے دیتا یا ایوہ الذین آمنو، اے ایمان والے ہو جڑے ایمان لے کے آئے ہو، کتب علیکم الصیام، اللہ پاک نے تواڈے اتے رمضان دے مہینے دے روزے فرض کیتے نے کما کتب علی الذین من قبلکم، تے تواڈے تو پہلیاں امتاں دے بھی اللہ نے روزے فرض کیتے۔ اللہ پاک چاندے نے، اللہ پاک دا اے مقصد ہے، اللہ پاک اے چاندے نے کہ جڑے میرے بندے لعلکم تتقون، اے متقی بن جان، پرہیزگار بن جان، اے میرے بن جان، میری رحمت حاصل کر لین تے میرا قرب پا لین۔ بلا وجہ نہیں اللہ نے روزے دیتے، ایویں ہی اللہ پاک نے حکم نہیں دیتا بھوکے پیاسے رہو۔ اس صبر دا بدلہ جنت ہے، اس صبر دا بدلہ اللہ دی رحمت ہے، اس صبر دا بدلہ اللہ پاک دی رضا اور خوشنودی ہے۔ نبی پاک علیہ السلام دی صحیح بخاری دے اندر حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا مومن بندے نو اللہ پاک نے کنیاں استاں تا فرمائیاں نے تے جڑا بندہ رمضان دا مہینہ پا لوے، نبی پاک علیہ السلام نے فرمایا پھر اس مہینے دی جڑا بندہ میرا امتی قدر نہ کرے، فرمایا اس بندے تے اللہ پاک دی تے اللہ دے فرشتے تے میں محمد صلی اللہ علیہ وسلم دی لعنت برس دیئے۔ یہ سفر اندر بھی نہیں، بیمار بھی نہیں، بلا وجہ جڑا رمضان دے مہینے دی ناقدری کرے، روزے چھڑے بلا وجہ، تے اس بندے تے اللہ پاک دیاں لعنتاں برس دیاں نے، اللہ دے فرشتے نہ بندیاں تے پھٹکار پان دینے تے نبی پاک علیہ السلام بھی لعنتاں فرما دینے۔ نبی پاک علیہ السلام فرما دینے اس اللہ تے تسی خوش ہو جس اللہ پاک نے رمضان دا مہینہ توانو عطا کیتا، اذا دخل رمضان فتحت ابواب السمائی، جدو رمضان دے مہینے دا چند نظر آندائے اللہ اپنے مومن تے ایمان والے روزے دار بندیاں واسطے اسمانہ دے دروازے کھول دیندائے، خیر و بلائیاں دے دروازے اسمانہ تو کھل جاندے نے، مومنہ بندیاں واسطے، متقیاں واسطے، پرہیزگاراں واسطے
فرمایا اللہ پاک آسمانہ دے دروازے کھول دیندا ہے۔ دوسری بات فرمائی وَغَلِّقَتْ أَبْوَابُ جَہنَّم، اللہ مومنہ بندیاں واسطے جہنم دے دروازے بند کر دیندا ہے۔ اللہ آوازاں دے کے اپنے بندیاں نو پکار کے آندا ہے اے میرے بندیو تساں اپنی زندگی اندر بڑے گناہ کیتے نے لیکن میں آسمانہ دے دروازے کھول دیتے نے، آؤ میری طرف رجوع کر لو، میرے کولو توبہ کر لو، میرے در تے آ کے جھک جاؤ، میں اپنی جہنم دے دروازے تواڈے واسطے بند کر دیتے نے۔ ہے کوئی ایسا بندہ، ہے کوئی ایسا زانی شرابی، ہے کوئی ایسا بدماش چور ڈکیٹ جڑا میرے کولو توبہ کرے، میرے کولو معافی منگے تے میں جویں دروازے جہنم دے ہون بند کیتے نے میرے تو سچے دل نال توبہ کر لوے، میں ہمیشہ واسطے دروازے جہنم دے بند کر دیاں گا اس بندے لئی۔ آئے میرے در تے میرے کولو معافی منگے، میرے سامنے آ کے جھکے، میرے کولو معافی طلب کرے، لیکن کتنا بندہ بدبخت ہے، کتنا برا او بندہ ہے جدو جہنم دے دروازے رمضان اندر بند ہون اس دے باوجود جہنم تو اللہ دے کولوں نجات نہ منگے تے اللہ دی رحمت دے بخشش دا سوال نہ کرے، ہٹ درمی تے پھر بھی تلیا روے، جویں پہلا اپنی زندگی اندر چوریاں ڈاکے کرتا ہے، زنا تے شراباں پیندا ہے، اے جویں دیاں برائیاں پہلے سندر موجود نے، مقدس مہینہ اللہ نے دی قسمت اندر کر دیتا ہے، لیکن انہیں اندے تو کوئی فائدہ نہیں اٹھایا، انہیں اللہ تو معافی منگی نہیں، اپنیاں اکھاں دے وچوں آنسو نہیں بہائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا آج دنیا دے اپنیاں اکھاں دے وچوں آنسو بہا لو، اگر آنسو نہ تواڈیاں اکھاں دے اندر آن، تواڈیاں اکھاں تو آنسو جاری نہ ہون، پھر اللہ کولوں سچے دل نال توبہ کرن لگیاں انج دا منہ بنا لو کہ جویں بندہ رون والا ہوندا ہے، لیکن نیت تواڈی خالص ہونی چاہیے، اپنے دل دے صاف ارادے دے نال رون والا اپنا منہ بنا کے اللہ دے سامنے اپنے ہاتھ پھیلا لو، جے تواڈیاں اکھاں چ آنسو نہ بھی آن، رون والا منہ بنا کے اللہ دے کولو رحمت دا سوال کرو، اللہ ضرور رحمت فرما دے گا۔ تے جے بندہ پتھر دلو کے دنیا تے زندگی گزار لوے، اللہ تو ڈر کے اندیاں اکھاں دے بھی آنسو نہ نکلن، روزے نہ رکھے، نیکیاں نہ کرے، تے اللہ تو ڈر کے اپنی زندگی نہ گزارے، پھر موت والا وقت اندے تے آ جانا ہے، تے جدوں موت آئے گی اس وقت پچھتائے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ بندیاں دی توبہ جدوں انہاں دے سانس نکل دے نے، انہاں دی روح نکل دی ہوندی ہے، انہاں دے حلق تو سانس نکلن تو پہلے پہلے اللہ توبہ قبول کرتا ہے، تے جدوں حلق اندر روح آ جائے گی جان نکلن تے وقت ہوئے گا، اودوں تے فرعون نے بھی اللہ پاک نو مان لیا سی، لیکن جبرائیل علیہ السلام فرماندے نے میں پانی دے وچوں مٹی پھڑی تے اس فرعون دے منہ دے وچ پا دیتی کہ اے ہون اپنی موت تے اپنی بربادی سامنے وے کہ اللہ کو معافی مانگ رہے آئے تے کیتے اللہ پاک نو اندے تے ترسی نہ آ جائے۔ اس فرعون نے بڑے بڑے لوگاں تے ظلم کیتا ہے تے دیندار لوگاں نو بڑا پریشان کیتا ہے، فرمایا اندے تے کیتے اللہ پاک نو ترسی نہ آ جائے، جبرائیل نے منہ دے اندر فرعون دے منہ چ مٹی پا دیتی کہ ہون اپنی تباہی بربادی اپنی آنکھاں نال ویکھ کے تو ایمان لے آنا ہے، تے اللہ پاک نے آج بھی اس فرعون دی لاش نو بطور عبرت لوگاں واسطے سامنے رکھ دیتا ہے، قیامت تک ان دی لاش پئی رہے گی بطور عبرت۔ فرمایا اپنی جان نکلن تو پہلے پہلے ملک الموت آن تو پہلے پہلے اپنے عقیدے نو درست کر لو، اپنی صلاح کر لو۔ فرمایا اللہ پاک نے ہون جہنم دے دروازے بند کر دیتے نے تے ہمیشہ واسطے اللہ کو لو بند کروا لو، اپنے گناہ چھڑ دے وہ نیکیاں دی طرح متوجہ ہو جاؤ، خشوع خضوع نال نیکیاں کرنیاں شروع کر دیو۔ فرمایا
جنہ چر روح بندے دی نہیں نکل دی اے آخری ساواں تے پیا ہندائے تے اللہ پاک انہاں ساواں تو پہلے پہلے جڑی توبہ کردہ ہے اپنی بارگاہ دے اندر قبول فرما لیندائے اور نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تو توبہ کرو اللہ دے کولو معافی منگو رمضان دا مہینہ بڑا مقدس تے بڑا عظمت اور مقام والا فرمایا اس اندر اللہ پاک نے آسمانہ دے دروازے کھول دیتے نے اس دے اندر جہنم دے دروازے اللہ نے بند کر دیتے نے اور تیسری بات نبی پاک فرمان دینے رمضان دے مہینے اندر اللہ مومن بندیاں واسطے اپنی جنت دے دروازے کھول دیندہ تے اعلان فرما دیندہ ہے کہ اے میرے بندیو آؤ میرے کولو معافی منگو میری جنت کھلیے تے اس جنت دے اندر داخل ہو جاؤ دور نہ نسو میری جنتوں میری رضا اور خوشنودی تو دور نہ جاؤ میری رحمت حاصل کرو میری جنت دے دروازے تو آٹے لی کھلے نے اس ماہ مقدس تو کوئی فائدہ اٹھا لو نبی پاک علیہ السلام نے فرمایا آپ نے فرمایا جنت دے دروازے روزیاں دے اندر اللہ کھول دیندہ ہے تے اگلی حدیث نبی پاک علیہ السلام دی بخاری اور مسلم اندر نبی پاک دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرما دینے نبی پاک علیہ السلام نے فرمایا آپ دی خدمت اندر صحابہ تشریف فرمانے فرمایا اے میرے صحابہ اے جڑا رمضان المبارک دا مقدس مہینہ ہے میرے صحابہ اللہ پاک تے تسی راضی ہو جاؤ جس مالک نے تواڈے سارے رستے ہموار کر دیتے نے تے جڑے شیاطین تواڈے رستے اندر نیکی اندر رکاوٹ باندے سی اللہ پاک نے حکم دیتا ہے انہاں نو جکڑ دیتا گیا ہے شیاطین بن دیتے گئے نے اللہ پاک نے اپنے ایمان والے مومنہ بندیاں لی رستے ہموار کر دیتے نے کہ آؤ کھلے دل نہ نیکی کرو جیڑا شیطان توانو روک داتے اگے رکاوٹ باندھا نیکی اندر ہون تے بدائے ہونی ڈر جاؤ تے اللہ دے در تے آکے جھک جاؤ تے اللہ دی جنت حاصل کر لو وَعَمِلُوا الصَّالِحَاتِ إِنَّا لَا نُضِيعُ أَجْرَ مَنْ أَحْسَنَ عَمَلًا تسی اللہ دے کار اندر آؤ نیکیاں کرنیاں شروع کر دیو روزے رکھنے شروع کر دیو نمازاں پڑھنیاں شروع کر دیو تے اللہ تو آڑیاں نہ نیکیاں نو کدے بھی ضائع نہیں کرے گا بلکہ نہ نیکیاں دا تو آنو بہتر بدلہ اپنی جنت عطا کرے گا ایویں بندہ پھلیا پھردا ہے اللہ دی رحمت و مایوس ہویا پھردا ہے ساری زندگی گناہاں دے اندر کیوں نہیں گزری اپنی موت تو پہلے پہلے اللہ دی طرف آ جائے تے اللہ اس بندے تے اپنی رحمت دا نزول فرما دیندے نے نبی موسیٰ اللہ پاک دے نبی نے تے انہاں نے اپنی امت نو اکٹھیاں کیتا ہے تے امت نے شکایت کیتی ہے نبی موسیٰ علیہ السلام اللہ پاک نے آسمانہ تو بارش بند کر دیتی ہے تے اللہ پاک نے آسمانہ تو رحمت دے قطرے بند کر دیتے نے جن دی وجہ تو ساڑیاں فصلاں سک دیاں پیاں نے آباد زمینہ آباد جڑے کھیت نے بنجر ہو رہے نے اللہ دے نبی موسیٰ اسی تو آٹے نال چالنیاں تے اللہ دے کولوں دعا کرو تسی اللہ دے نبی جے اللہ تو آٹی ضرور دعا قبول کرے گا اسی تے گنہگار بندیاں تے تسی نیک تے اللہ دے برگزیدہ تے لاڈلے پیغمبر آؤ نبی موسیٰ علیہ السلام جی اللہ دے کولو رحمتی بارش نو طلب کرو نبی موسیٰ نے اپنا لشکر نہ لیا تے میدان دے اندر چلے گئے اوتھے جا کے فرمان لگے اے میرے اللہ ویکھ میں تیرا نبیاں تے آ میرے امتی آ میرے ساتھی میرے نال اللہ اینا دیا زمینہ خوشک ہو گئیاں کیت سالی آن لگ پئیے اللہ فصلہ سک گئیاں زمینہ بنجروں لگ پئیاں نے تے تیرا نبی موسیٰ تیرے کولو دعا کر دائے اللہ رحمت دی بارش نازل فرما دے نبی دعا کی تھی اگو اللہ پاک نے فرمایا کیا میرے نبی موسیٰ تیری دعا میں رد کرتی ہے اے میری مرضی
میں رباں موڑ دیواں تے نبی دی دعا قبول نہ کراں جے گنہگار دی دعا قبول کرن تے آواں تے پھر بھی میں اللہ دی مرضی ہے اے میرے نبی موسیٰ میں تیری دعا نو ناقابل منظور کیتا تیری دعا میں سن لئی لیکن میں تیری دعا نو قبول نہیں کیتا فرمایا میرے اللہ مینوں دس کیڑے الفاظ نال میں دعا کراں یا کیڑی ایسی کمی ساڈے اندر موجود ہے تے اسی اپنی اس کمی بیشی نو دور کریے فرمایا میرے نبی موسیٰ اس تیرے مجمع دے اندر آ جڑے تیرے سامنے جنہ لوگاں شکایت کیتی بارش نہیں ہو رہی انہاں دے اندر کئی تے بے قصور تے بے گناہ نے لیکن تیرے اس مجمع دے اندر ایک ایسا میرا نافرمان تے باغی ہے جڑا میری رحمت تو مایوس ہویا پھردا ہے جڑا میری مخالفت کرتا ہے میری نافرمانی تے بغاوت کرتا ہے اے میرے نبی موسیٰ میں اس ایک بندے دی وجہ تو تواڈے ساریاں تے اپنی رحمت دی بارش بند کیتی ہے اس بات تو معلوم ہے کہ جڑا بندہ گنہگار ہے اندہ دوسرے لوگاں تے اثر ہوندا ہے ان دی نحوست اور بربادی دوسرے تے بھی ہوندی ہے انہوں اپنی صلاح کر کے معافی منگنی چاہی دیئے ادھر نبی موسیٰ اللہ تو دعا کی تھی تے عام جا بندہ گنہگار تے ان دے گناہاں دی وجہ تو اللہ پاک نے موسیٰ نبی دی دعا قبول نہیں کی تھی آپ بارش طلب کردے نے فرمایا میرے نبی موسیٰ جیڑا تواڈے وچ ایک آدمی بیٹھا ہے اعلان کرو اے تواڈے مجمع دے وچوں نکل جائے تے تواڈی دعا میں اپنی بارگاہ دے اندر قبول فرما لواں گا نبی موسیٰ نے اعلان کر دیتا کہ تواڈے اندر ایک کوئی ایسا نافرمان تے گنہگار ایک اللہ دا نافرمان تے باغی ہے او اللہ تو نہیں ڈردا نافرمانیاں انیاں کر لیاں نے گناہ اس دے اینے نے کہ اللہ اس بندے نہ ناراض ہے میں اعلان کرنا او مجمع دے وچوں نکل جائے تاکہ اللہ پاک ساڈی دعا قبول کر کے ساڈے تے اللہ پاک اپنی رحمت نازل فرما دے وے اس بندے دے کان تک آواز پہنچی تے اپنے دل اندر کہن لگا انہاں ساریاں وچوں سب تو زیادہ گنہگار ہیں تے او میں ہی ہاں میرا اللہ میرے تے ناراض ہو گیا ہے لہٰذا اللہ دے سامنے اپنے دل اندر توبہ کرن لگ پیا کہن لگا اللہ آج تو پہلے میں گناہ بڑے کیتے نے میرے اندر بڑے عیب دے بڑیاں کمیاں سی یا اللہ تو اپنے نبی دے زبان تو اعلان کروا دیتا ہے جے میں اٹھ کے کھڑا ہو جانا تے میں لوگاں دی نظر اندر ایک فتنہ بن جاواں گا لوگ مینوں تانے میں نے مارن گے کہ تیری وجہ تو اینی دیر واسطے اللہ نے رحمتی بارش نہیں پائی تے یا اللہ میں نہ لوگاں دے سامنے کھڑا ہوں تو شرمندگی محسوس کرنا لیکن تو تے میرا مالک ہے تو تے میرے دل نو جاننا میں سچے دل نال انہاں گناہاں تو تیرے کولوں معافی مانگنا جویں جدوں میں گناہ کردا رہیا اودوں پردے پائے اللہ آج بھی میرے گناہاں تے پردہ پا کے میری توبہ قبول فرما تے اللہ میں نبی موسیٰ تو پہلے دعا کرنا پھر اپنی رحمت دی بارش دا نزول بھی فرما دے نبی موسیٰ نیک لاڈلے اللہ دے پیغمبر پر گزیدہ جلیل القدر نبی دعا کر لینے ایک گنہگار دی وجہ تو اللہ نے نبی دی دعا رد کر دیتی ہے ایک ہوئی گنہگار انہیں اپنا دامن اللہ دے سامنے پھیلایا تے اللہ دی رحمت و مایوس نہیں ہویا کہنے لگا یا اللہ میں بڑے گناہ کیتے نے اگر آج مینوں تو معاف نہیں کریں گا تے دس میں کندے کولو معافی منگا اپنے دل اندر دریا تے اللہ کولو معافی منگی اللہ پاک فرما دینے میرے بندے جا میں تینوں معاف کیتا کہنے لگے یا اللہ معاف کر دیتا ہی اللہ میرے دل نو سکون ہو گیا ہن اپنی رحمت دی بارش دا نزول بھی فرما دے بندہ اٹھ کے مجمع دے وچوں نہیں گیا تے رحمت دی بارش نازل ہو گئی بارش پین لگ پئی نبی موسیٰ علیہ السلام فرما دینے اے میرے اللہ
میں اعلان کیتا تے کوئی بندہ نہیں اٹھیا تے یا اللہ میرے سامنے کسے بندے نے کوئی اصرار نہیں کیتا، اعتراف نہیں کیتا کہ میں گنہگار ہاں۔ یا اللہ وہ گنہگار بھی اجے موجود ہے تے یا اللہ بارش بھی پین لگ پئیے۔ فرمایا ہاں میرے نبی موسیٰ اس میرے بندے نے میرے تو معافی مانگ لیے تے میں اس اپنے بندے نو معاف کر دیتا ہے۔ ایک بار اپنی زندگی اندر سچی توبہ کی دیئے تے جڑے بے شمار گناہ سی اللہ پاک نے اندیاں اکھاں جو جڑے آنسو نکلے نے اے معمولی جے آنسو نال اندے سارے گناہ اللہ نے صاف کر کے اپنی رحمت نازل فرما دیتی ہے۔ فرمایا سچے دل نال توبہ کر لو وَعَمِلُوا الصَّالِحَاتِ إِنَّا لَا نُضِيعُ أَجْرَ مَنْ أَحْسَنَ عَمَلًا۔ فرمایا تسی توبہ کرو، نیک عمل کرنے شروع کر دیو، اللہ تواڈیاں نیکیاں دے بدلے تواڈے اجر اندر اضافہ فرمائے گا۔ اللہ تواڈیاں نیکیاں نو ضائع نہیں بلکہ بہتر بدلہ دے کے جی میں اس نے دعا کی تھی اللہ تواڈیاں بھی قبول فرما لوے گا۔ ایویں بندہ دور دور نسیا پھرے، ایویں ساری زندگی بندہ اللہ دے کولوں اللہ دی رحمت تو دور ہو گئی گزار لوے تے پھر ایسے پاک مقدس مہینے دے اندر جتھے اللہ دیاں رحمتہ اور برکتہ نازل ہون تے پھر اللہ دے کولوں نہ ڈرے تے اللہ دیاں رحمتہ حاصل نہ کرے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے موسیٰ علیہ السلام پھر کہنے لگے اللہ اس بندے دی نشاندہی فرما دے۔ فرمایا میرے نبی موسیٰ نہیں جدوں گنہگار سی میں اودوں بھی راز دے اندر رکھے آئے ان دے عیباں تے پردے پا کے رکھے آئے، اگر آج میں تیرے سامنے انہوں ظاہر کر دیواں تے آ لوگ تانے میں نے دین لگ پین گے کہ تو فلائیں جن دی وجہ تو آئینہ چر بارشاں رکیاں رہیاں تو لوگاں تے نحوست باندھا رہے آئیں۔ میں نہیں چاہتا جڑے گنہگار نے میرے تو توبہ کی تھی ہن لوگوں نو تانا میں نہ دے کے اس دی بےزتی کرن۔ میرے نبی موسیٰ ہن میرا ہے میں اپنی رحمت فرما دیتی ہے تو ان دے سارے زندگی دے گناہ ہی مٹا دیتے نے۔ فرمایا میرے صحابہ اے میری امت دے لوگو آج اللہ دی زمین تے اپنی زندگی اندر رو لو، ایک وقت آئے گا تسی روو گے لیکن تواڈے تے اللہ نو ترس نہیں آئے گا۔ آج روو گے معمولی جیا مکھی دے سر جتنا اپنی اکھاں چوں آنسو بہاؤ گے تے اللہ جیڑی جہنم تے 7 سمندراں دا پانی پا دیتا جائے وہ آگ نہیں بجھے گی۔ اللہ تواڈی آنکھ دے ایک قطرے دے نال جیڑا اللہ تو ڈر کے نکلے گا اس آگ نو بجھانا تے دور دی بات ہے اللہ جہنم دی آگ تواڈے تے حرام ہی کر دے وے گا۔ کیوں پھر بندہ اللہ تو دور جائے، کیوں پھر اپنے گناہاں دے اعتراف کر کے معافی نہ منگے؟ جو مالک اپنے بندے نو اتنی کھلی چھٹی دے وے کہ تو ساری زندگی گناہ کیتے نے میرے کو ایک بار معافی مانگ تے میں تیرے سارے گناہ ہی معاف کرام، پھر بندہ دور دور لگا پھرے تے پھر بندہ اپنی تباہی بربادی نو آپ ہی پہنچ جائے گا۔ پھر اللہ کسے تے ظلم نہیں کرے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کیا میرے صحابہ نیکیاں کرن لگ پو رمضان دے مہینے اندر جڑے شیاطین تواڈے رستے اندر رکاوٹ بندے سی اللہ پاک نے انہاں شیاطین نو جکڑ دیتا ہے بند دیتا ہے، اللہ نے مومنہ بندیاں واسطے رستے ہموار کر دیتے نے۔ آؤ اللہ دے کولوں معافیاں منگو تے اللہ دی جنت دے حقدار بن جاؤ۔ فرمایا تسی روزے رکھو، روزے دے تقاضے نو پورا کرو، نیکیاں کرتے رہو، اللہ تواڈیاں نیکیاں کدے بھی ضائع نہیں کرے گا۔ اِنَّا لَا نُضِيعُ أَجْرَ مَنْ أَحْسَنَ عَمَلًا، اللہ توانو بہتر بدلہ عطا کرے گا۔ نبی پاک دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دی خدمت دے اندر پیش ہوا، فرماندے نے ایک آدمی پیش ہو گیا تے آ کے عرض کی تھی اللہ دے پیغمبر، اے بخاری اور مسلم دے اندر حدیث ہے، اے اللہ دے نبی میں کیڑا ایسا عمل کرام جس عمل دی وجہ تو میرا عمل مینوں اللہ دی جنت دے اندر داخل کر دے وے۔
کیڑا عمل کراں مینوں دسو جڑا اللہ دی جنت اندر مینوں داخل کرے، میں وہ نیکی کراں میری نیکی میرے نال جنت اندر جائے، میں اس نیکی دے پیچھے پیچھے اللہ دی جنت دے اندر داخل ہو جاواں، کوئی ایسا افضل عمل دسو۔ نبی پاک علیہ السلام دی ایک حدیث اندر آپ نے اپنے سے آن والے آدمی نو فرمایا 4 عمل تو کر لے تے 4 قسم دے عمل تینو اللہ دی جنت دے اندر داخل کر دین کے۔ پہلا عمل نبی پاک فرماندے نے تعبد اللہ لا تشرک بہ شیئا، پہلی بات اللہ پاک نال کسے نو شریک نہ کھڑا کری، کسے چیز نال اللہ نال شرک نہ کری، کسے بت اگے اپنا متھا نہ جھکائی، کسے پیر فقیر دے اگے اپنا سجدہ نہ کری، بلکہ ہر قسم دی نیکی اللہ واسطے کری، اللہ نال شرک نہ کری، شرک دے کولو تو بچ جا۔ تے دوسری بات فرمائی ہے میرے صحابی وَتُقِيمُ الصَّلَاةَ الْمَكْتُوبَةَ، جیڑا اللہ پاک تواڈے اوتے رحمتاں نازل کر دے تے تواڈے تے جننے 5 ٹائم دی نماز فرض کیتی، فرضی نماز نو ضائع نہ کری۔ فرضی نماز دی بڑی اہمیت ہے، فرمایا کہ فرضی نماز نو ضائع نہیں، 5 ٹائم دی نماز پابندی نال پڑھنی تو شروع کر دے۔ تے تیسری بات فرمائی وَتُؤَدِّ الزَّكَاةَ الْمَفْرُوضَةَ، جیڑا تیرا مال جیڑا ہوندا عشر زکات تیرے تے فرض ہے اس نو ادا کر دے، اپنے مال نو سانبتے جوڑ جوڑ کے نہ رکھی۔ اے میرے صحابی اپنے مال دی جڑی زکات باندھی وہ ادا کر دے، باقی صدقہ خیرات بھی اللہ دے راہ اندر خرچ کری، لیکن پہلے جڑی فرضی زکات تے عشر اس زکات نو تو ادا کر دے۔ چوتھی بات نبی پاک فرماندے نے وَتَصُومُ رمضان، تے جدو رمضان دا مہینہ آئے اس رمضان دے مہینے دے نیکی دی نیت دے نال تے ثواب دی حالت اندر، ایمان دی حالت اندر ثواب دی نیت نال رمضان المبارک دے مہینے دے روزے رکھنے تو شروع کر دے۔ یہ 4 عمل تو پیش کر اللہ دی عدالت اندر، اللہ دی بارگاہ دے اندر، یہ 4 نیکیاں 4 عمل تو اللہ دے سامنے پیش کر، اللہ تیرے تے رحمت فرمائے گا۔ یہ 4 عمل تینوں اللہ دی جنت دے اندر داخل کر دیں گے۔ سوکھا کام میں نماز پڑھنا کوئی مشکل نہیں، اپنے مال جی اللہ پاک نے دیتا تے زکاة دینی ہے، جی اللہ پاک نے مال نہیں دیتا، جی اللہ پاک نے غریبیاں دیتیاں نے تے صبر کرنا ہے، جی اللہ پاک نے اپنا مکان نہیں دیتا، اپنی سواری نہیں دیتی، کھان پہنن واسطے اللہ نے بہترین چیزاں عطا نہیں کیتیاں تے صبر، اس صبر دا بدلہ بھی فرمایا اللہ پاک تانوں اپنی جنت عطا کرے گا۔ تسی اللہ دی رضا تے راضی رہا کرو، جے تسی اللہ دا شکریہ ادا کرو گے اللہ تانوں اور عطا کر دے گا۔ جے تسی کھان پین دے پہنن تے رہن سہن دے باوجود اللہ دیاں نشکریاں کرن لگ پو گے، جیڑا اللہ نے تانوں دتا ہے اللہ اون دے وچوں برکتاں نوں ختم کر دے گا، پھر تواڈی روزی تنگ ہو جائے گی۔ فرمایا اپنے مال دی زکاة دیو، بہت ہی آسان عمل ہے، جے مال ہے تے زکاة ادا کرنی ہے، جے اللہ پاک نے تندرستی دیتی ہے تے روزے رکھنے نے، جے بندہ بیمار بھی ہے نماز پھر بھی نہیں چھڑنی، نماز 5 وقت دی ادا کرنی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تمام قسم دے نیک عملاں وچوں اللہ پاک نو سب تو زیادہ جڑا عمل پسند ہے، اپنے بندے دا عمل جڑا اللہ پسند کرتے نے، وہ بندے دی 5 وقت دی فرضی نماز ہے۔ جڑے بندہ فرضی نماز دے فرائض ادا کردا سب تو زیادہ اللہ پاک انہاں نو پسند کردا ہے، تے جنوں اللہ سب تو زیادہ پسند کرے جان بوجھ کے بندہ نماز چھڑ دے وے، وہ گیا گزریا تے بد بختے، جنہیں اللہ پاک دے
حکم دی تعمیل نہیں کیتی تے جنہیں اپنے اللہ دی کوئی قدر نہیں کیتی. فرمایا نبی پاک علیہ السلام نے چوتھا عمل دسے آئے وَتَصُومُ رمضان، رمضان دے مہینے دے روزے رکھنے نے. اے 4 نیکیاں تسی کرو. ان الذین آمنوا، اللہ پاک فرماندے نے بے شک وہ لوگ جڑے ایمان لے کے آئے، وَعَمِلُوا الصَّالِحَاتِ، فرمایا بے شک وہ لوگ جڑے ایمان لے آئے پھر انہاں نے نیک عمل کیتے. اِنَّا لَا نُضِيعُ أَجْرَ مَنْ أَحْسَنَ عَمَلًا، فرمایا تواڈیاں نیکیاں دے بدلے اللہ انہاں نیکیاں نو ضائع نہیں کرے گا بلکہ تانوں بہتر صلہ اور بدلہ عطا کرے گا. نماز تے زکات دین دے نال اللہ نال شرک نہ کرن دی وجہ تو اس مہینے دے روزے رکھ دے بندہ اللہ دی جنت دا حقدار بن جائے تے اور بندے نو کی چاہی دائے. پھر بندہ کہے اللہ پاک میرے تے اپنیاں رحمتاں نازل نہیں کرتا. آپ پکا بے نماز ہوئے، بے روزدار ہوئے، روزہ نہ رکھے، نماز نہ پڑھے، مال دی زکات دیتے بغیر کھادی جائے حرام، تے نبی پاک علیہ السلام نے فرمایا پھر اے بندہ رحمت دا سوال کرے گا. پیٹ اندر حرام پایا تے اللہ پاک نے دی نماز تے نیکی قبول ہی نہیں ہوندی، اللہ پسند ہی نہیں کرے گا انہوں. فرمایا تسی نیکیاں کر لو تے اللہ دے کولو معافی منگو. نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نبی پاک دے فرمان نو بیان کرتے نے. نبی پاک علیہ السلام اپنے صحابہ نو مخاطب ہو کے فرمان لگے اے میرے نوجوان صحابہ تسی نوجوان تے تندرست جے تواڈے اندر اینی ہمت تے قوت اینا خرچہ تسی اٹھا سکدے جے. اے نوجوان صحابہ نوجواناں دی جماعت پھر تسی اپنیاں شادیاں کر لو، نکاح کر لو. نکاح تواڈیاں اکھاں نو نیواں کر دے وے گا. نکاح کرن دے نال لوگاں دیاں ماواں بہناں بیٹیاں دی عزت دا تانوں خیال ہوئے گا. لوگاں دیاں ماواں بہناں بیٹیاں ماواں بہناں دا تسی حیا کرن والے بن جاؤ گے تے انہاں دی عزت تے غیرت دا پتہ چل جائے گا. جدوں تواڈی اپنی بیوی ہوئے گی تے تسی زنا دے قریب نہیں جاؤ گے. نبی پاک نے فرمایا اے نوجواناں دی جماعت، اے مرد و خواتین تسی جائز طریقے حلال طریقے نال اپنیاں شادیاں اپنے نکاح کر لو. جے تواڈے اندر اینی ہمت نہیں اپنا خرچہ نہیں اٹھا سکدے تسی نکاح کرن تو عاجز جے تے پھر نبی پاک فرماندے نے روزے رکھنے شروع کر دیو. اس روزے نال بہت زیادہ ایسیاں برائیاں ہون گیاں. انہاں وچوں سب تو بڑی برائی اللہ تانوں زنا تے بدکاری برائی دے کولوں محفوظ فرما لوے گا. روزے رکھنے شروع کر دے وہ انہاں روزیاں دے نال اللہ تواڈی شہوت نو ختم فرما دے وے گا. فرمایا روزے رکھو، اگر نکاح نہیں کر سکدے روزے رکھن نال تواڈیاں اکھاں نیویاں ہو جان گیاں. جدوں کسے نے روزہ رکھیا ہوئے تے آخر کتے نہ کتے تے انہوں اللہ دی قدر اہمیت دا پتہ چل ہی جاندا ہے. کتے تے اللہ پاک دی عزت احساس ہوندا ہے، کتے دل دے اندر برائی کرن لگیا ہے خیال آ جاندا ہے کہ جے میں چوری کر لئی میں تے روزے دار ہاں کتے اللہ پاک مینوں پوچھے گا تو روزہ رکھتے اس روزے دی حرمت نو پمال کیتا ہے. برائی کرن لگیاں کہے گا میں روزے دار ہاں. بلکہ نبی پاک علیہ السلام نے فرمایا جدو تساں روزہ رکھیا ہوئے تے اپنے روزے دا بڑے قریب تو ہو کے خیال کریا کرو اور اتنا خیال کریا کرو اپنے روزے دا اگر کوئی بندہ آئے تو انہوں آ کے گالیاں دے لگ پوے تو آڈے نال آ کے جھگڑا شروع کر دے وے پریشان کرن لگ پوے. نبی پاک نے فرمایا جواب دے اندر اس نو تساں گالیاں نہ دیو، اے لڑی جائے جھگڑا کیتی جائے تو آڈے نال گالیاں دیتی جائے تے برے سلوک نال پیش آئی جائے تو اسی چھوٹی جی مختصر جی ایک کوئی بات کہہ دیا کرو کہ اساں روزہ رکھے اسی روزے دار ہاں. تے جیڑا بندہ روزے دار ہوندا اون دی زبان نہیں چل دی، روزے دار گالیاں نہیں دیندا،
روزے دار گلا شکوا غیبت جھوٹ نہیں بولدا، روزے دار دیاں اکھاں زمین تو ادا نہیں ہوندیاں، روزے دار اپنے کناں نال گلا نہیں سندا تے گناہاں دی طرف چل کے نہیں جاندا۔ اے روزے دا تقاضا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ تسی روزہ رکھو تے روزہ تانوں برائیاں دے کولوں دور کر دے گا۔ اس واسطے نبی پاک علیہ السلام نے فرمایا اے ماہ مقدس رمضان المبارک دا مہینہ پاک مہینہ ہے تے اس مہینے دے اندر اللہ تو معافی منگو تے اللہ تو ڈر جاؤ، اللہ تو آڈے تے رحمتہ نازل فرما دے گا۔ اپنے گناہ سامنے بندہ رکھے تا صحیح۔ نبی موسیٰ علیہ السلام دے ایک اور لوگاں دے وچوں آپ دی جماعت اندر جڑا بہت بڑا اللہ دا نافرمانے، لوگاں تے ظلم زیادتی کرنے والا، لوگاں نو پریشان کرتا ہے، اس بندے نو نبی موسیٰ علیہ السلام دی قوم نے اپنے محلے تے اپنے علاقے دے وچوں کٹ دیتا۔ اے بار جنگل بیابان دے اندر چلا گیا تے اینو بیماری لگ گئی، بیمار ہویا تے اللہ دے کولوں معافی منگی، کہنے لگا یا اللہ میرے اندر جیڑیاں کمیاں پائیاں جاندیاں نے، جیڑے میں گناہ کرنا، اینا گناہاں دی وجہ تو اللہ سارے علاقے دے لوگ میرے تو نفرت کرتے نے، تے یا اللہ کتے اینا گناہاں تو تم ہی نفرت کیتی ہوئے گی، تے مینوں اپنی موت دا فکر پہ گیا ہے کتے میں فوت نہ ہو جاواں، کتے ایسے حالت اندر ہی نہ مر جاواں، اللہ مینوں اپنی رحمت نال معاف کر دے جو میں گناہ کیتے نے، میں اپنے گناہاں تے شرمندہ تے میں ندامت دے آنسو بہا کے تیرے کولوں معافی مانگنا۔ اللہ پاک نے اپنے اس بندے نو معاف کر دیتا تے اس بندے نو موت آ گئی۔ جدو فوت ہو گیا اللہ پاک نے وہی بھیجی، اے میرے نبی موسیٰ علیہ السلام اپنے ساتھیاں نو نال لے کے چلا جا، فلاں بندہ جڑا اینا نے اپنی بستی وچوں کٹ دیتا سی اس دے جنازے دے اندر شرکت کرو۔ اے میرے نبی موسیٰ تسی اندہ جنازہ پڑھاؤ گے، انہوں غسل تے کفن جا کے دیو اپنے ساتھی نال لے جا۔ نبی موسیٰ نے اللہ دا حکم مان کے اعلان کیتا تے لوگ نبی موسیٰ نو تانے دین لگ پے، اے موسیٰ علیہ السلام تسی تے اللہ دے نیک تے برگزیدہ اللہ دے نبی جے تے اس گنہگار دے جنازے دی سانو دعوت دے رہے ہو جنہوں اسی اپنی بستی اندر رکھنا پسند نہیں کیتا، اسی جا کے اس نو اپنے ہتھاں نال کیویں غسل دیاں گے، اسی تے نفرت کرنے ہاں، ساڈے دل دے اندر اندے واسطے نفرت ہے تے کیویں اپنے ہتھاں نال غسل دے کے اس نو کفن پہنا کے پھر اس دا اسی جنازہ پڑھاں گے، کیویں اپنے ہتھاں نال انہوں قبر دے اندر اتاراں گے تے دفن کران گے، تسی چلے جاؤ آسان نہیں جاواں گے۔ نبی موسیٰ فرمان لگے اے میرے اللہ انہاں نے جان تو انکار کر دیتا ہے، فرمایا میرے نبی موسیٰ پریشان ہون دی ضرورت نہیں، جڑے چند بندے تیرے نال چل دینے انہاں نو لے کے چل تے چلدا چلدا اعلان بھی ایک کر دے کہ جڑا جڑا بندہ اس گنہگار بندے نال نفرت رکھ دائے اللہ پاک نے اس نو معاف کر دیتا ہے، جڑا اس گنہگار دے جنازے نال شرکت کرے گا اللہ اس نو بھی معاف کر دے گا۔ جدو اعلان ہویا تے سارے محلے دے لوگ سارے اہل علاقہ نبی موسیٰ علیہ السلام دے پیچھے پیچھے تے موسیٰ نبی اگے اگے جا کے غسل کفن دے کے نبی موسیٰ نے جنازہ پڑھا دیتا تے سارے لوگاں نے آپ دے پیچھے دا کیتا، فرمایا نیکی کرو تا صحیح اللہ تو ڈرو تا صحیح، اللہ تو انو دنیا اندر بھی اس طرح دے گا تے آخرت دے اندر بھی اس طرح تا فرمائے گا۔ اے لوگ اندے نال دکھ رکھ دینے نفرت کر دینے، لیکن اللہ پاک نے لوگاں دی نظر اندر اتنا مقام بلند کر دیتا، فرمایا میں اللہ پاک نے اسنو اینا پسند کر لے آئے جیڑا میرے اس بندے دے جنازے نال شرکت کرے گا میں اسنو معاف کر دے گا۔ اپنی اپنی معافی واسطے سارے لوگاں نے جنازے نال شرکت کی تھی، اس واسطے بندہ ڈرے تا صحیح۔ نبی پاک علیہ السلام دی امت نبی پاک دے صحابہ
ساری زندگی ڈردے رہنے. بعض نبی پاک دے ایسے صحابہ نے جنہاں ساری زندگی نیکیاں ہی نیکیاں کیتیاں، بلکہ خود نبی پاک علیہ السلام ماں جی عائشہ فرما دیاں نے رضی اللہ تعالی عنہ، رات دا وقت ہوندا نبی پاک کھڑے ہو جاندے تے آپ مصلے تے کھڑے ہو کے آپ نمازاں شروع کر دیندے، قیام اللیل پڑھن لگ پیندے کرن لگ پیندے. نبی پاک دے کھڑیاں کھڑیاں پیر سج جاندے، بعض اوقات انج بھی ہو جاندا، ایسا منظر بھی بن جاندا نبی پاک دے پیراں نے سج جانا تے پیراں نے پھٹ جانا، نبی پاک دے پیر مبارکاں دے وچوں خون سمنا جاری ہو جانا. اماں جی عائشہ فرما دیا نے کہ میرے کولوں نہ رہا گیا، میں ایک دن آپ دی خدمت دے اندر ایک سوال ہی کر دیتا کہ اللہ دے پیغمبر اگر تسی اجازت فرما دیو میں تواڈے سامنے ایک اپنا سوال رکھنا ہے. فرمایا عائشہ تینوں اجازت ہے، کیڑا سوال ہے؟ اماں جی فرمان لگیاں اللہ پاک نے تواڈے اگلے پچھلے سارے گناہ ہی معاف کیتے نے، تسی تے معصوم نبی جے، تواڈے کولوں گناہ بھی اللہ دی پناہ مانگ دے نے، تواڈے قریب شیطان بھی نہیں جاندا. اللہ دے نبی پھر بے قراری نال رات نو کیوں اٹھ دے جے؟ مسلے تے کھڑے ہوندے جے، پیر سج جاندے نے، بعض اوقات پیر پھٹ جاندے نے، خون نکل پیندا ہے. اتنی بے تکلفی بے قراری کیوں ہے؟ اے میرے سادے تاج پیغمبر تسی روندے جے اکھاں چوں آنسو بہا کے تے اللہ پاک نے تواڈے گناہ سارے مٹا دیتے نے، پھر تسی آرام بہتا کریا کرو، نہ اینا رویا کرو. میں ویکھنیاں تانوں تے مینوں بے قراری ہو جاندی ہے کہ جدوں تسی رات نو کھڑے ہو کے قیام کردے جے. آپ فرماندے نے میری پیاری بیوی اے عائشہ رضی اللہ تعالی عنہا، کیا ایک بات دا مینوں جواب دے؟ جس اللہ نے مینوں آخری نبی بنا دیتا ہے تے ختم نبوت دا تاج میں اپنے سر تے پہنے آئے، جس اللہ نے مینوں بڑا مقام و مرتبہ دیتا ہے، جس اللہ نے میرے اگلے پچھلے سارے گناہ ہی مٹا دیتے نے، مینوں معصوم بنا دیتا ہے تے گناہاں نو میرے کولوں دور کر دیتا ہے. اے عائشہ جس اللہ نے مینوں اینا مقام دیتا ہے کیا میں اس اللہ دا شکریہ ادا نہ کراں؟ میں تے تاں کھڑا ہننا کہ اللہ دا شکر گزار بندہ بن جاواں. کیسا پیارا پیغمبر ہے جن دی زندگی چ گناہ ہے ہی نہیں، او نبی زاروں کی تار روئے اپنی امت واسطے بھی تے اپنے آپ واسطے بھی، امت واسطے اللہ کو بخشش منگے تے امت بے فکر ہو کے اپنی من مانی اندر اپنی مرضی دے اندر اپنی زندگی بسر کرے. پھر کس منہ نال کل قیامت دا دن ہوئے گا نبی پاک دے ہتھوں حوض کوثر دا پانی پیوے گا؟ کس منہ نال بندہ ایک کہے گا جنہیں ساری زندگی نبی دی سنت تو اراز کیتا، ساری زندگی نبی دی سنت تو دور رہ کے گزاری تے ماہ مقدس رمضان دے مہینے دی قدر نہ کیتی، تے پھر ایک کہے میں بھی نبی پاک دی سفارش دا حق داراں، اللہ نہیں کرے گا. اے تے نبی پاک دے کولو دور ہو جائے گا، نبی پاک دے قریب او ہوئے گا اللہ دی رحمت و حق دارے جنہیں اللہ پاک دے احکام دے مطابق اپنی زندگی گزاری تے نبی دی سنت عمل کیتا ہویا. ایویں بندہ اپنی زندگی ضائع نہ کر بوے، اس واسطے مختصر جی زندگی، تھوڑی جی قلیل زندگی، چند دن ساڑھے کولے زندگی انہوں قیمتی بناون دی کوشش کریے. رمضان دے مہینے دے روزے بڑی تیزی نال گزر لینے، اینا تو فائدہ اٹھائیے. جدو اسی اندی قدر کرن لگ پواں گے اللہ ساڑھے گناہاں تے اپنی رحمت نال معافی دا قلم پھیر دے گا. اس واسطے اللہ پاک تواڈیاں اور ساریاں دیاں پریشانیاں نو دور فرمائے، اللہ سانو خالص دین دی سمجھ عطا فرمائے، جو کچھ سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے. اللہ پاک جڑے روزے نہیں رکھ دے، جو بیمار نے اللہ انہاں نو مکمل تندرستی دے تے روزے رکھن دی اللہ توفیق عطا فرمائے. سچے دل نال اللہ پاک سانو توبہ کرن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.